اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ آئینہ کیا نہیں جی، زینب کئی زینبہ لٹیاں گئیاں، یہ تو ایک زینب دا واقعہ آیا، کئی زینبہ لٹیاں گئیاں، انہاں زین میں ڈاکٹر عافیہ صدیقی دی ماں اثر تو لے کے عشاء تک میں نے داستان سنان دی رہی، کہندی تو اگر 10 دن بھی رہے تو میری داستان نہیں مکڑی۔ کہنے لگی پہلے ہی تو بندہ آیا جی میری گل سنی، میرے نہ تو فوٹو کھچانا دن لو، وہ گھر دا سارا سامان وک گیا، ایک مکان انہوں دا رہ گیا، تو کہنے لگی میرے کو تو ڈالر لے کے عافیہ صدیقی نہ گل کرانے، ڈالر بھی پاکستانی لینے تے ویچی بھی ہے نا جناب بلگراں ایتھو کراچی ایئرپورٹ تو نپائی انہوں دیتی۔ وہ دا پتر بھی میں نے ملیا، دی عمر 20 سال ہے، 16 سال کڑی نو ہو گئے قید، اس ویلے 5 سال دی عمر سی۔ آج ہمیں انسانیت کے لوگ درس دیتے ہیں۔ میں اس منڈے کو پوچھا، میں کہا تو 3 سال جدو بلگرام بیس ہوتے رہا قید اپنی ماں نال تے تو اپنی ماں دے نال رہا ہے کمرے چ؟ وہ کہنے لگا جی میں نے تو ایئرپورٹ تو نہ علیحدہ کر دیتے سی۔ میں کہا پھر امریکی جڑے سانو انسانیت دے درس دیندے تیرے نال کی رویہ سی انہاں دا؟ وہ بچہ میں نے کہنے لگا دی عمر 20 سال ہے، وہ کہنے لگا میں کمرے جس سے اکیلا قید سی، میری بہن دوسرے کمرے چ قید سی، وہ دی عمر میرے 3 سال ہونی تے ادی عمر 5 سال ہونی، تے جڑا دودھ پیندا او دا بچہ سی انہاں کھس کے اس ویلے زمین تے مار دیتا سی۔ ہمیں عمل کے درس جو دیتے ہیں ان کی میں بات کر رہا ہوں۔ وہ کہنے لگا امریکی فوجی جدو میرے آندے سن نا کمرے تے میں نے فٹ بال بنا دے سن، کوئی ٹھڈا مار کے اس کو نہیں چھوڑ دیندا سی، ادھروں ٹھڈا مار کے اس کو نہیں چھوڑ دیندا۔ اے انسانیت جڑے سانو درس انسانیت دے دین، اے انسانیت جڑی میں اسلام دیاں گلاں کرنا، آتم تائی دی دھی ننگے سر حضور دے سامنے آئی قید ہو کے، ایک ساڈی کڑی قید ہو کے گئی عافیہ صدیقی، ایک حاتم تائی دی دھی حضور دے سامنے آئی۔ اقبال کہندا دختر اکرا چوں نبی بے پردہ دید، چادر خود پیشے روئے او کشید۔ حاتم تائی دی دھی جدو ننگے سر آئی تھی حضور نے یا ایھا المزمل والی چادر لا کے دے سر ہوتے دے دیتی۔ میں اس اسلام دیا گلا، حضور نے فرمایا کیا چاہتی ہو؟ کہا جی مجھے رہائی دے دیں۔ حضور نے فرمایا رہائی ہو گئی۔ فرمایا اور کیا چاہتی ہو؟ کہا ایک سواری دے دیں، سواری کا خرچہ دے دیں، میں ملک شام جانا چاہتی ہوں۔ حضور نے فرمایا اس کو سواری بھی دے دو، اس کو خرچہ بھی دے دو۔ جب حاتم تائی کی بیٹی ملک شام پہنچی نا عدی بن حاتم بھائی کے پاس، انہیں کہسی میں حضور دا کلمہ نہیں پڑھنا۔ جب یہ پہنچیاں نا تو انہیں کہا دسو مسلمانہ نے توڑے نال کیا کیتا؟ عدی بن حاتم کی بہن کہنے لگی اینج نہیں، مزہ نہیں آنا، تو جاتے صحیح ایک باری ویکھتے تھی حضور دا چہرہ انور کے ہو جا، حضور دیاں زلفاں کی ہو جائیں، حضور مسکراندے کے ہو جائیں، حضور گلہ کے ہو جا کر دیں، حضور دے ہاتھ کے ہو جائیں، حضور چل اینج نہیں تینوں سمجھ آنی، اتھے ایک باری جا صحیح تو پھر میں بھی آ رہی ہوں کلمہ پڑھن، تو چل میں تینوں لین آئی ہوں۔ تیری ہر ادا پہ ہے جان فدا، مجھے ہر ادا نے مزہ دیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، تیرے خالق کے حسن و ادا کی قسم۔ میں بچوں گل مکانی بھی ہے، میں تے شکر ہے دروازہ کھل گیا، میں نہیں تو پھر میں نہیں سی آنا، انہاں دی محبت ہے جڑی میں آ گیا۔ 2-4 گلاں سن، حضور دا دین لیاؤ، مرد انج بھی جانا ہے، جاندے جاندے اعلان ہو جانا ہے، تانوں اللہ سلامت رکھے۔ میں اپنی گل کر رہا ہوں، مولوی خادم مر گیا، تساں کہنا انا للہ و انا الیہ، کیوں جی؟ جو قبر کوہن اکھڑی تو دیکھا، ہاں جی نہ عضو بدن تھا نہ تارے کفن تھا۔ شاعر کہندا پرانی قبر میں اکھڑی ویکھی تے نہ وچ قبر دا کوئی کفن دا کوئی نشان آیا تے نہ کوئی بدن دا نشان سی۔ اور میں اپنی آنکھ نال حضرت شاہ المالی لاہور ہوٹل دے قریب ہے نا، میں اتنے اوقاف دی طرف امام سی تے قبر کھودن لگے دربار دے ہاتھ باہر، تے قبر نال والی کھل گئی تے وہ کہنے لگے جی بالکل صاف قبر ہے۔ میں کہا نہیں یار کوئی تلاش تے کرو نا، نال کوئی کفن، کوئی جناب ہڈی، کوئی واڑ، کوئی شاید ہو۔ انہوں نے کہا جی کچھ بھی نہیں۔ میں کہا یار نہیں کچھ تو ہونا ہے۔ میں پھر عصر دی نماز پڑھ کے گیا تے میں قبر وچ خود اتریا تے میں اتر کے تے سارے ہاتھ مارا، میں نے واڑ بھی کوئی نہ لبا۔ جو قبر کوہن اکھڑی تو دیکھا، نہ عضو بدن تھا نہ تارے کفن تھا۔ آخر تے انسان ایتھے گلنا آکڑ دا کیڑی گل تو، سیدنا صدیق اکبر فرماندے نے انسان آکڑ دا کیڑی گل تو، گندے قطرے چو جمیا آخر مٹی چ رول ویسے۔ انہاں کی کرنا؟ حضور اللہ دے بندے ہو، آج حضور دی شان ہے تسی گلاں کرو، ہاں جی آج تسی رسول اللہ دی عزت واسطے گلاں کرو، حضور دی عزت واسطے ہوے کانسٹیبل ممتاز قادری جے حضور دی عزت تے پیرا دے جائے تے 60 لاکھ بندہ دے جنازے کون لے آیا؟ کانسٹیبل تے لکھاں مرے تے اندر بھی مر جانے۔ حافظ عدیل ہونا ختم نبوت دا فیض آباد پیرا دیتا، او دا والد میرے سامنے بیٹھے تقریر کر رہا، میں
تو ہسی جاوے اج 40واں نہیں سی ہویا اور میں آکھا تینوں کیوں ہویا ہوئے کہنے لگا کی ہویا جی میرے نہ تک دی سلام کسے نہیں سی لیا جدوں دا پتر میں حضور دی ختم نبوت دے دیتا پوری دنیا تو لوگ آ کے میرے ہاتھ چوم دیں میں آکھا اقبال ایک ہی بنیا کہنے لگا تینوں پتہ نہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے انشاءاللہ پھر بھی موقع بنیا تو اسی حضور دے دین میں نہیں آنا لیکن ایک گل میری تسی یاد رکھنی اے ستیا ستیا دین نہیں آنا میری تقریر سنن تو بعد جا کے تو او جی کنج مولویاں لے آنا ہے او مولویاں نو کی پتہ ہے حکومت کرن دا تسی مولویاں نو آن تے دیو میں تو سچی یہ گل کر رہا اے تے 50 قسم دے تواڈے کو ٹیکس لیندے نا فیکٹریاں کولو اسلام میں ٹیکس نہیں لوے گا صرف کہے گا 2.5% زکات دیو ہاں صرف 2.5% اسلام لے کے تسی ویکھنا تا صحیح زکات لین والا کوئی نہیں ہونا تسی عشر لوے گا اسلام صدقے لوے گا خیرات لوے گا فطرانے لوے گا اے جی سیل ٹیکس تے فلانے ٹیکس قوم نو تباہ کر کے رکھ دیتا مولوی 50 لاکھ ایک دن دا خرچہ ہے وزیر اعظم ہاؤس دا تے صدر ہاؤس دا کتنا ہونا ہے تے جناب وزیر اعلی ہاؤس دا تے گورنر ہاؤس دا کتنا ہونا ہے انہاں گنڈیاں دے خرچے ایک دن بند کر دیو تے ادھا قرض دا اس دن لے جائے گا پاکستان میں تو نے سچی گل اے تے اسلام نو گالا مینوں کٹ دے اصل تے اسلام دے خلاف بول دین بھائی اسلام دی گلاں کرنا اقبال کہندا جانتا ہوں میں ابلیس دی شورا مجلس شورا بلائی ابلیس نے او دے وچ ٹرمپ بھی آیا مودی بھی آیا اسرائیلی بھی آیا ہاں یما او جناب دوسرا برطانیہ والا بھی آیا کینیڈا والا بھی آیا تو کہنے لگا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے اقبال نے نہ یہ لکھیا ابلیس کا خطاب مجلس شورا کہندا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے یہ رات تلاوت سن کے جھومن کے صحیح لیکن سویرے کہن کے قرآن دا نظام کن جانا قرآن دی گل کدی نہیں وہ کہندے ایویں مول خادم لگا رہندا قرآن دا کہندا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے وہی سرمایہ داری بندہ مومن کدی 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیں 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیں او وزیر اعلیٰ جڑا اس نے گل بھی نہ سنی ہو زینب دے پیو دی او دے سپیکر اپنے ہاتھ نال بند کیتا ہے ایڈا بھی کوئی ہونا بڑا فرعون کہ مظلومہ تے مقتولہ بچی تے مظلوم پیو انہوں گل کرن دی بھی اجازت نہ ہوئے تے میں جس اسلام دی گلاں کرنا نا او تے حضرت عمر نو منبر تے پوچھ لینا دسو جی اے کرتا کتھوں بنیا اے تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی گردے راہ نو نہیں پہنچ سکتی کہ جدوں حضرت عمر دیاں شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا حضرت عمر اے نہ فرمان ناپ لو انہوں پتہ نہیں میں عمر ہاں ایک مظلومہ بچی دی مقتولہ بچی دے بند پیو دی گل بھی نہ سنے اپنے ہاتھ نال سپیکر بند کر دے وے جڑا اودے نال ایڈا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا ہوگا تواڈے بارے میرے اودے کی نظریات ہونے ان کے اس قوم نو کس طرح برباد کرنا تے جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا ہاں انہاں نو مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا ہاں جی اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا او مولوی خادم دے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولوی خادم ڈاڈیاں گلاں کرنا میں آکھا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت اقبال بولیا کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدروا نہیں دین شہبازی اقبال کہندا ہے تے شہبازاں دا دین سی تو بدلیا نال شریعت بھی بدل گیا اے شہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا ہاں جی ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نو نپ لیندا ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے مائی گل کیتی حضرت عمر ملک شام تو واپس آ رہے عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال
حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے. حضرت عمر چل گئے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے. مائی ہوری اتنے بیٹھے. فرمایا مائی انہوں نہیں پتا مائی نو اے عمر. انہوں نے کہا مائی جان دی عمر کتنے؟ انہوں نے کہا سنیا ملک شام گیا, اس تو زیادہ میں نو ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی. حضرت عمر چونک ہے. فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہیں؟ انہوں نے کہا ناراض نہیں ہونا, جدو تو حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا. حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی وڈی سلطنت ہوتی تے تیرے خیمے کیویں عمر آ سکتا سی؟ تے مائی نے کیا عمر نو جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے خیمے جا سکدا, باقی چھڑ دیو. اے مائی نے حضرت عمر دے سامنے گل کی. تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نو, فرمایا واہ عمر. آپ اتنے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمر واہ عمر. فرمایا واہ عمر واہ عمر. اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی. تے مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوئے, اتنا جلال ہوئے, جدا خط دریائے نیل سٹیا جائے تے او بھی چل پوے, زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے, تے تیل رڑیا ہوئے تے لونڈی رو رہی ہوئے تے فرمایا زمین تیل باہر کڈ. اتنی شانہ دے مالک کون تے مائی گل کرے تے عمر رو پوے. تو بھی خیمے والی مائی. میں اس اسلام دی گلاں کرنا. اے اسلام تخت تے آئے گا تے غریباں دی گل ہوے. بس میں کدی بھی نہیں کہا مولویاں نو لیاؤ, پیراں نو لیاؤ, فلانے نو لیاؤ. میں کہندا محمد عربی دا دین لیاؤ, بس وہ دین تخت تے لیاؤ. ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی مولوی خادم دی ڈی چاؤ کے جھاڑو دے, تسی کہنا جھاڑو دے تے میں جھاڑو دے دوں. اسانو کی کرنا ہے؟ خدا نے وہ بندے اوتے آؤ, حضور دا دین لیاؤ. صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادراں فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی. ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا. ام المومنین رو پئیاں. انہاں کہا ابا جی اسی اتنے تے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں, جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہون, اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے, صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہون. حضرت عمر کمنو دل نالی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے. عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیاں کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے, یہ تو قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے. میں اس اسلام دی گل کردا. افضل الخلق بعد الرسول عمر. حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے, پتہ ہے تانوں تنخواہ لے کے, لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ. انہاں دیاں گنڈا گردیاں ہی نہیں مکدیاں, باہر جا کے 1-1 لاکھ ڈالر دی رات 1-1 کمرے گزار دین. جس قوم دے تھار دے بچے بھوکے مار رہے ہون. صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا آج میٹھے تے دل کردا. انہاں کہا میٹھا کتوں لیا بھی, یہ تنخواہ ہی نہیں اتنی لبدی, میٹھا تو میں نہیں پکا سکتی. کچھ عرصے بعد صدیق اکبر دے سامنے انہاں میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا. انہاں کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی. صدیق اکبر میٹھا نہیں کھادا, اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو. فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو. میں اس اسلام کو توجہ جی توجہ. صحابہ دے ذائقے زبان دے نہیں سن. تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدلنے, 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدلنے. صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نا نا. وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن. ہاں جی انہاں دے بھی بچے سن, انہاں دی زباناں دے ذائقے بھی سن, او حکمران بھی سن, سلطنتاں بھی ہوئیاں, قیصر و کسریٰ بھی فتح ہوئے. تے 36 پیوند لگے ہوئے. حضرت عمر بیت المقدس چلے گئے. 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں. 36 پیوند لگے ہوئے سن. تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی, انہاں کہا السلام علیکم یا امیر المومنین. تے مائی چونکی, مائی سر نو ہاتھ مارن لگ پئی. میں عمر دے سامنے اتنی ڈاڈیاں گلاں کیتیاں. پر میں مائی نہیں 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 تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی. عمر آیا جی نہیں تیرے خیمے. دھی بھی قتل ہو جائے, زیادتی تو بعد قتل ہو جائے, اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہون. اے تسی چاہندے ہو اوہو نگی چادر تان کے سو گئے. پاکستانی نگی چادر تان کے سو گئے, مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا, جاگن والے جان کے سو گئے.